وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ ایک نبی قرآن سنان آیا تے اپنی سنت بھی سکھان آیا۔ اور دسو کہ تیسری چیز ہے فقہ حنفیہ، شافعیہ، مالکیہ، حنبلیہ، جعفریہ۔ لڑان نہیں آیا، لڑائی مکان آیا۔ لوگ آندے نے انتظامیہ آئی ہونی ہے، CID والے آئے ہونے نے، انٹیلیجنس آیا ہونا۔ لوگ کہتے ہیں کہ اتفاق دی دعوت دیا کرو، اور کعبہ دے رب دی قسم ہے کائنات وچ اگر اتفاق تے اتحاد دی دعوت ہے تے حدیثاں کول ہے۔ ماشاء اللہ، اللہ اے باغ نو پھلیا پھولا رکھے، فیصلہ آباد دے توحید دے شیراں نو زندہ رکھے، اہل حدیث نو زندہ رکھے۔ اور میں دس رہا ہاں، کسے نے اپنے گھر دی گل کرنی ہے، کسے نے اپنے پیر دی کرنی ہے، کسے نے اپنے فقیر دی کرنی ہے، کسے نے اپنے استاد دی کرنی ہے، کسے نے اپنے شیخ دی کرنی ہے، کسے نے اپنے امام دی کرنی ہے، کسے نے اپنے مفتی دی کرنی ہے، کسے نے اپنے مولوی دی کرنی ہے۔ اہل حدیث نے کرنی ہے تے خدا دی کرنی ہے تے او دے مصطفیٰ دی کرنی ہے۔ ساری دنیا نہ فقہ حنفی تے کٹھی ہو سکتی ہے، شافی اختلاف کریں گے۔ ساری دنیا نہ شافی فقہ تے کٹھی ہو سکتی ہے، حنفی اختلاف کریں گے۔ ساری دنیا نہ مالکی تے کٹھی ہو سکتی ہے، یہ دوجے اختلاف کریں گے۔ ساری دنیا نہ حنبلی فقہ تے کٹھی ہو سکتی ہے، یہ تینے اختلاف کریں گے۔ اور ساری دنیا نہ فقہ جعفریہ تے کٹھی ہو سکتی ہے، یہ چارے اختلاف کریں گے۔ اور دنیا کٹھی ہو سکتی ہے، قرآن سے ہو سکتی ہے تے نبی دے فرمان سے ہو سکتی ہے۔ وابیاں دی دعوت جھگڑے والی نہیں، جھگڑا مکاندی ہے۔ بولو جھگڑا اسی تے اج مکان آیا، اسی تے اج۔ اور مینوں بابا اپنا یاد، اللہ میرے بابے شمشام دی قبر منور فرما۔ اج لکھ لو، ٹیپ ریکارڈر والے ریکارڈ کر لو، گھر گھر پہنچا دیو، گلی گلی لگا دیو، شہراں جنگلاں آبادیاں شہراں ہر جگہ پہنچا دیو، تاکہ مسئلے اہل حدیث دا چرچا ہو جائے، گلگلا مچ جائے۔ بابا جی کہہ گئے نے جدے ہاتھ قرآن حدیث ہوئے، اینو ایک منٹ واسطے حدیث مان لو، جدے ہاتھ قرآن حدیث ہوئے، باسا جدے ہاتھ قرآن حدیث ہوئے، اور دی قسمت دی کی ریس ہوئے۔ اور جدے ہاتھ قرآن حدیث ہوئے، اور دی قسمت دی کی ریس ہوئے، اور دی قسمت دی کی، بولو اور دی قسمت دی کی، جدے ہاتھ قرآن حدیث ہوئے، اور دی قسمت دی کی ریس ہوئے۔ او لالا تے مجنونو کی سمجھے، او سسیاں تے ہیرانو کی جانے۔ گل اگلی سننے والی ہے، اس تو بھی آنا فرماندے نے جدے ہاتھ مسلم بخاری ہے، جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے۔ اور جدے ہاتھ فیصلہ آبادیہ، جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے۔ او کولا کے آسانو کی سمجھے، او کنز کدوری نو کی جانے۔ اگلی گل میں جدن کلام پڑھیا نا، میں سمجھیا بابا جی ہورے میرے متعلق ہی کہہ گئے۔ پیار اینا انہوں نے میرے نال کہ دیکھو اتفاق ایسا ہویا کہ موت آئی ہے تے کام کی آئی، اور آخری جنازہ پڑھایا بابا جی دا تے اس گناہگار نے۔ پیار اینا مولانا مدن پوری، اللہ جتھے میرا بزرگ لیٹیا دی قبر تے رحمت دی برکھا برس۔ کعبہ دے رب دی قسم ہے، میں تے حضرت مدن پوری رحمت اللہ، اوے تساں دیوے تے قبراں تے نہیں بالنے، او چھاڑ بھی نہیں چڑھانے، دعا ہی کر دیو رحمت اللہ۔
جلو موڑ تقریر سی تے ساون بھادوں دا موسم شدت دی گرمی تے حاجی نکاح جا نال ایڈا کو دو امب چڑھتے سڑے نو اے ناگ تے رات حضرت نے پہلے تقریر کر لی تے بعد حضرت شمشام رحمت اللہ انہاں دی قبر منور بعد میں کی تھی 1 بجے فارغ ہویا تے کول کارخانہ سی وہ جا سکے جلو موڑ 1 بجے جا کے میں ستا تے اللہ گواہ ہے 3 بجے مینوں جاگ آئی تے مولانا شمشام مینوں پکھا پہ چلے مچھر موٹا موٹا سی گرمی بڑی سی پکھا میں آخیا حضرت مینوں کیوں گناہگار کر رہے ہو فرمان لگے ساڈی تے ننگ گئی ہے اگوں ہن رب نے کم تواڈے تو لے لینا میں بوٹا اس واسطے پا دیا کہ اگوں آن والے تے چھاویں بہ تے جدن میں کلام پڑھیا نا ہائے فرماندے نے جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے او کنز کو دوری نو کی سمجھے او گولاں کے آشانو کی جانے گل اگلی کرے میرے متعلق کیا کہنے فرماندے نے توحید تے قائم جان جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہ نیوی آن جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیوی آن جدی او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھڑیاں زنجیرانو کی جانے توحید تے قائم جان جدی کسے اگے نانی آن جدی او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھریاں زنجیرانو کی جانے گل سننے والی ہے فرماندے نے جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے اور جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے سمسام میدان دا مالک او سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے اور میں دس رہا وا میرا مصطفیٰ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سپارہ چوتھا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سپارہ 28 کما وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور پہلے دوجے وچ بھی یہی گل آئی ہے پتہ لگا آمنہ دے لال دا مذہب حنفی بھی نہیں شافعی بھی نہیں مالکی بھی نہیں حنبلی بھی نہیں جعفری بھی نہیں بریلوی بھی نہیں آنکھوں کے یزدانی تو دلیل دے اے دا حوالہ دے اور خدا دی قسم بغیر دلیل دے گل کر دے ہی نہیں بغیر دلیل دے گل میں آنا ہننا کہاں گا میرا نبی حنفی نہیں سارے آنکھو حنفی جڑا ہے وہ نہ بولے جڑا نہیں ہوتے بولے میرا نبی حنفی اچھی بولو شافی اے گل کو جھگڑے والی ہے جھگڑا تے مقامے ہو پہ میرا نبی مالکی حنبلی شیعہ بریلوی دیوبندی تو ساکھا دلیل دے اور دلیل تے بڑی موٹی جئی ہے امام ابو حنیفہ کہو رحمت اللہ ایودی جتی دی خاک میری اکھاں دا سرما اور دی جتی میرے سر دا تاج لڑائی نہیں جھگڑا نہیں گل سچی سنان آیا پاسے دا سونا دین آیا
پر اج جنوں کھری چیز دئیے نا کھری اصلی عادت پک جائے نقلی دی. اچھا گل سنو، تھوڑے پچھلے ہفتے کراچی 4-5 جلسے سا، خطیب ملت علامہ احسان علی ظہیر تے میں فقیر گئے سا. اج نائب ناظم اعلیٰ دی گل سنو تے کل ناظم اعلیٰ دی گل سنو. پچھلے ہفتے اسی کراچی گئے سا، اتنے میں گل کی، مینوں یاد آ گئی. میں کیا جنہوں بچپن تو ڈالڈا کھان کی عادت پئی ہوئے نا، دیسی گھیو کی چمچی دئیے تو ٹٹیاں لگ جاندیاں. بولو ٹٹیاں. جنہوں ڈالڈے کی عادت پئی ہوئے، دیسی سکھاندا اصلی سکھاندا، اور بولو اصلی سکھاندا، سارے بولو اصلی سکھاندا، آ دیسی گھیو دے. جدو اصا یہ دیسی گھیو کی ادھی چمچی دن میں پیٹ سے لگ جائے، کیونکہ عادت پئی ہے ڈالڈا کھان کی. اج اصا دیسی کھوانا. بابیاں کو ڈالڈا ہے ہی نہیں. بولو بابیاں کو ڈالڈا اصلی یہ دیسی یہ نقل ہے، اور نقل نقل ہے. نقل بولو نقل نقل ہے. پاویں میڈن فیصلہ آباد ہوے، پاویں میڈن لاہور ہوے، پاویں میڈن کراچی ہوے، پاویں میڈن پشاور ہوے، پاویں میڈن انڈیا ہوے، پاویں میڈن کوفہ ہوے، پاویں میڈن بغداد ہوے، پاویں میڈن اجمیر ہوے، پاویں میڈن سرہند ہوے، پاویں میڈن مٹھن کوٹ ہوے، پاویں میڈن چاچڑ ہوے، پاویں میڈن علی پور ہوے، پاویں میڈن بغداد ہوے، پاویں میڈن بریلی ہوے، اور نقل نقل ہے. جیڑی بھی نقل ہوگی وہ نقل اصل ہو سکتی. پروانیوں مینو یہ دسو، ایک آدمی دودھ کا سیر لینا، دودھ کا سیر لینا تے پانی چھپڑ دا نہیں پاندا، مولانا سردار صاحب دی مسجد دیاں ٹوٹیاں دا پاندا. ایمان نہ دسو ملاوٹ ہوئی کہ نہ؟ اور بولو ملاوٹ ہوئی کہ نہ؟ وہ آخے گا یزدانی میں کوئی چھپڑی دا پایا، میں تے مولوی صاحب دیاں ٹوٹیاں دا پایا. ملاوٹ ہے. پانے مسیت دا پانی ہے، نلکے دا، راوی دا، چناب دا، ستلج دا، پاویں تواڈے فیصلہ آباد دی ٹینکی دا. دودھ خالص رہا گل میرے نہ مکاوا. پھر دودھ لا کے ایک بندہ زمزم کا پانی پاؤں کا، اور گج کے بولو کا کعبہ دے رب دی قسم دودھ خالص رہے گا پاویں زمزم دا پیا. نبی دی حدیث وچ سنت وچ پاویں امام دا قول، پاویں پیر دا، مفتی دا، مولوی، میں میرے مقابلہ پاویں موسیٰ کلیم اللہ دا سامنے لے آئے او دے وچ داخل کر دے کعبہ دے رب دی قسم ملاوٹ ہو جائے گی. جویں دودھ دے وچ پاویں زمزم دا پانی پاویں دودھ خالص نہیں رہے گا. نعرہ تکبیر، ساڈے کول ڈالڈا ہے ہی نہیں. آکو ڈالڈا بابا جی کی آدھے؟ بابا جی آدھے نے سبحان اللہ، آدھے نے دیکھو نا، واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا، سید اشرف سب جگ نالوں اور پاک جمالوں سونا. آن ملے میں باغ محمدی، سارے آن ملے میں باغ محمدی، اور نیک نصیب جنا دے مشرق بدتی ایس گلزاروں پرے پرے رے جان دے. یا رب کر منظور دعائیں، خاموش بچو، یا رب کر منظور دعائیں، تو فضلان دا سائیں،
باغ محمدی اندر رکھی اے نال اٹھائی اور سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناواں آج جو رل جو حدیث قرآن رحمت ٹھنڈیاں چھاواں میرا نبی حنفی نہیں اچھی بولو حنفی کیونکہ وہ 70 سال نبی دے بعد پیدا ہوندے نے امام صاحب 70 سال میرے آقا دے بعد پیدا ہوندے نے اور میں انصاف نہ پوچھنا اہل انصاف آئے اہل عقل آئے اہل خرد آئے اہل توحید آئے اہل حدیث آئے اہل انصاف دی دنیا ہے جڑا آدمی 70 سال میرے مصطفیٰ دے بعد پیدا ہوندا میرا نبی دے مذہب تے ہو سکدا سارے بولو ہو سکدا ہے میرا نبی مالکی نہیں مالکی کیوں وہ تے میرے نبی دے کموں پہ 80-85 سال بعد پیدا ہوئے نے جڑا 80-85 سال بعد پیدا ہوندا میرا نبی دے مذہب تے ہو سکدا میرا نبی شافی نہیں وہ تے 150 سال بعد پیدا ہویا اور جڑا نبی دے 150 سال بعد پیدا ہوئے آمنہ دا لالو دے مذہب تے ہو سکدا میرا نبی حنبلی نہیں وہ 160 سال میرے نبی دے بعد پیدا ہویا کعبہ دے رب دی قسم جڑا 160 سال بعد پیدا ہوئے میرا نبی دے مذہب تے بھی ہو سکدا میرا نبی شیعہ بھی نہیں نبی دے وقت وچ شیعہ کوئی نہیں صدیق دے وقت وچ کوئی نہیں فاروق دے وقت وچ کوئی نہیں عثمان دے وقت وچ کوئی نہیں علی دے وقت وچ بھی کوئی نہیں حسن دے وقت وچ بھی کوئی نہیں حسین دے وقت وچ بھی کوئی مذہب شیعہ کوئی نہیں سی حمیتی ضرور سن شیعہ نے علی تے شیعہ نے معاویہ مذہب نہیں سی یار سن مذہب نہیں سی ساتھی سن مذہب نہیں سی حمیتی سن کچھ معاویہ دے ساتھی کچھ علی دے ساتھی مذہب نہیں تو جدھر فقہ دی نسبت کی تھی اور فقہ جعفری ہے حسن علی دے بیٹے حسین علی مرتضیٰ دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر دے بیٹے امام جعفر ادھر تیری فقہ منسوب ہے اور اے تے 150 سال بعد دنیا تے آندا جیڑا 150 سال بعد دنیا تے میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی بریلوی نہیں اگو بریلوی اسی تے جھگڑے اج مکان آئے ہیں اختلاف اج لڑائیاں مکان آئے ہیں اتفاق تے اتحاد دی دعوت دینا آئے ہیں سن لو میرا مصطفیٰ بریلوی اس واسطے نہیں کہ بریلوی مذہب جویں تو چلیا اے 1920 وچ فوت ہویا اج تو 65 کچھ سال پہلے فوت ہویا 1920 احمد رضا خان فوت ہویا اور جیڑا 1400 سال بعد پیدا ہوندا آمنہ دلالو دے مذہب تے ہو سکدا گج کے بولو ہو سکدا اللہ فیصلہ بدیے پوچھ دینے جے بریلوی نبی نہیں دیوبندی بھی نہیں شیعہ بھی نہیں حنفی بھی نہیں صافی بھی نہیں مالکی بھی نہیں حنبلی بھی نہیں اور یزدانی دس کیے آواز ہوندی ہے یزدانی کلام ربانی پڑھ کے سنا فیصلہ ہو جائے نبی نہیں تے کیے آواز ہوندی ہے نبی دا مذہب اوے جڑیاں کتاباں اس ویلے سن اور کیڑی کتاباں کیڑی نے سن یعلمہم الکتاب والحکمہ اور پروانیاں نوٹ کر لو یعلمہم الکتاب والحکمہ سارے پڑھ لو یعلمہم الکتاب یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ اے کتاباں او دو سن جو کتاباں سن او نبی دا مذہب سی نعرہ تکبیر نبی دا مذہب او جڑیاں کتاباں اے کتاباں نبی دا مذہب ہے اے کتاباں صحابہ دا مذہب ہے جڑا مذہب صحابیاں دا او مذہب اج دے وہابیاں دا
یعلمہم الکتاب والحکمہ، امام نے، ولی نے، بزرگ نے، اسی کسے دی گستاخی کرنوں تیار نہیں۔ ولیاں دا گستاخ شیطان ہے، نبی دا گستاخ بے ایمان ہے۔ تے وہابیاں کو تے ہے ہی نبی تے او دا خدا، دربار ایک تے مدینے والی سرکار اسی کریے۔ میں ایسے واسطے تے آنا، میں آنا تو پروانہ پیراں دا، میں پروانہ محمد دا صلی اللہ علیہ وسلم۔ بھول گئے ہو نا؟ بھول گئے؟ تو دیوانہ پیراں دا، میں دیوانہ محمد دا، اور تو دیوانہ پیراں دا، میں دیوانہ محمد دا، تو پروانہ فقیراں دا، میں پروانہ محمد دا، تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا، اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا، مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا۔ فیصلہ آبادیہ مدینے تو میں صدقے جاں، کہو سبحان۔ مدینے تو میں صدقے جاں، مدینہ جان جند میری، مدینے تو میں صدقے جاں، مدینہ جان جند میری، او ہجرت گا محمد دی، او دفنانا محمد دا، او ہجرت گا محمد دی، او دفنانا محمد دا، تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا، مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا۔ سونیا اچھا تے گل سونی کرنی ہے، قرآن دی تے نبی دے فرمان دی، کعبہ دے رب دی قسم ہے، میرا مصطفیٰ ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ اے دے مقابلے تے موسیٰ کلیم اللہ دا فرمان بھی آ جائے، حبیب الرحمان منن واسطے تیار نہیں، بولو تیار نہیں۔ اور کعبے دے مقابلے تے، کعبے دے مقابلے تے، مکے دے مقابلے تے ساری دنیا دے شہر آ جان، حبیب الرحمان کعبے دا درجہ دے سکدا نہیں۔ اب مدینے دے مقابلے تے لاہور لایا، پشاور لایا، کراچی لایا، پیرس لایا، لندن لایا، ماسکو لایا، یزدانی منن واسطے تیار نہیں، او دے مقابلے تے منن واسطے تیار نہیں۔ اے تے میں آنا اور کعبہ دے رب دی قسمیں مرد دم تک میں آندے ہی رہنا، میں آخو میں آندیاں رہنا، تمالا توحید و سنت دیاں پاندیاں ہی رہنا، تے تیری چھاتی تے بیٹھ کے وسدے ہی رہنا، کریا کریا کتاب و سنت دا فریرا لہراندے ہی رہنا، شہر شہر توحید دا نغمہ سناندے ہی رہنا۔ میں تے آنا آندیاں رہنا، میں آنا مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا، میں تے آنا میں آندیا رہنا، مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا، مٹھن سمجھ لے کوٹ مٹھن، مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا، اور فیصلہ آبادیہ مکے دے حج دے بدلے
پٹن جایا نہیں جاندا مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا گل سننے والی ہے مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا جنہیں گویا کھانا نہ بولے میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا اور میں تے آنا وا میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ میں تو غیران دے اگے چکایا نہیں جاندا اور میں تے آنا ہوں کہندا ہی رہنا میں تے کہندا ہی رہنا اج میرا تے بغداد اے سرہنداں تے ملتانا اج میرا تے بغداد اے سرہنداں تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جا یا نہیں جاندا مدینہ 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 مکہ اقصا چھڈ ایتھے جا یا نہیں جاندا اور گل سن والی ہے محمد پاک نو چھڈ کے اور فیصلہ بدیا محمد پاک نو چھڈ کے تکا غیران دے ول کیوں میں نعرہ تکبیر نعرہ سنت نعرہ سنت نعرہ سننے والی ہے محمد تو آنا کہ مصطفیٰ نال پیار نہیں کر دے مصطفیٰ نال لاڈ نہیں کر دے احترام نہیں اور میں تے آنا ہوندا وا محمد پاک نو چھڈ کے تکاں غیران دے ول کیوں میں تینوں اکھاں مارن دی عادت پئی ہے ارے وغیرہ وال دوجیاں تیجیاں وال محمد پاک نو چھڈ کے تکاں غیران دے ول کیوں میں میرے دل نو دوجے دے پیار نال بہلایا نہیں جاندا گل سن والی ہے اج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لے کے لے جا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا فیصلہ بدیا وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا کعبہ دے رب دی قسمیں گل سن لو اج فیصلے ہو جانے نے میں تے کہا کرنا تے میں کہدیا رہنا اور وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں آکھو ڈنگر نہیں پر ڈنگر نہیں وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا آواز آندی ہے یعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ ایک اور
ایک اور مقام سن لو، اور ذرا پیار نہ محبت نہ آواز آتی ہے، سپارہ نامہ نکل آیا، الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأكثروا ونصروا واتبعوا النور الذي سکھانا آیا۔ اور دسو کو تیسری چیز ہے فقہ حنفیہ، شافیہ، مالکیہ، حنبلیہ، جعفریہ۔ لڑان نہیں آیا، لڑائی مکان آیا۔ لوگ آتے ہیں انتظامیہ آئی ہونی ہے، سی آئی ڈی والے آئے ہونے نے، انٹیلیجنس آیا ہونا۔ لوگ کہتے ہیں کہ اتفاق دی دعوت دیا کرو، اور کعبہ دے رب دی قسم ہے کائنات وچ اگر اتفاق تے اتحاد دی دعوت ہے تے اہل حدیثاں کول ہے۔ ماشاء اللہ، اللہ اے باغ نو پھلیا پھولا رکھے، فیصلہ آباد دے توحید دے شیراں نو زندہ رکھے، اہل حدیث نو زندہ رکھے۔ اور میں دس رہا ہاں، کسے نے اپنے گھر دی گل کرنی ہے، کسے نے اپنے پیر دی کرنی ہے، کسے نے اپنے فقیر دی کرنی ہے، کسے نے اپنے استاد دی کرنی ہے، کسے نے اپنے شیخ دی کرنی ہے، کسے نے اپنے امام دی کرنی ہے، کسے نے اپنے مفتی دی کرنی ہے، کسے نے اپنے مولوی دی کرنی ہے۔ اہل حدیث نے کرنی ہے تے خدا دی کرنی ہے تے او دے مصطفیٰ دی کرنی ہے۔ سنو، ساری دنیا نہ فقہ حنفی تے کٹھی ہو سکتی ہے، شافی اختلاف کرنگے۔ ساری دنیا نہ شافی فقہ تے کٹھی ہو سکتی ہے، حنفی اختلاف کرنگے۔ ساری دنیا نہ مالکی تے کٹھی ہو سکتی ہے، یہ دوجے اختلاف کرنگے۔ ساری دنیا نہ حنبلی فقہ تے کٹھی ہو سکتی ہے، یہ تینے اختلاف کرنگے۔ اور ساری دنیا نہ فقہ جعفریہ تے کٹھی ہو سکتی ہے، یہ چارے اختلاف کرنگے۔ اور دنیا کٹھی ہو سکتی ہے، قرآن تے ہو سکتی ہے تے نبی دے فرمان تے ہو سکتی ہے۔ وہابیاں دی دعوت جھگڑے والی نہیں، جھگڑا مکاندی ہے۔ بولو جھگڑا اسی تے اج مکان آیا، اسی تے اج۔ اور مینوں بابا اپنا یاد، اللہ میرے بابے شمشان دی قبر منور فرما۔ اج لکھ لو، ٹیپ ریکارڈاں والے ریکارڈ کر لو، گھر گھر پہنچا دیو، گلی گلی لگا دیو، شہراں وچ، جنگلاں چ، آبادیاں، شہراں ہر جگہ پہنچا دیو تاکہ مسلک اہل حدیث دا چرچا ہو جائے، گلگلا مچ جائے۔ بابا جی کہہ گئے نے جد ہاتھ قرآن حدیث ہووے، اینو ایک منٹ واسطے حدیث مان لو، جد ہاتھ قرآن حدیث ہووے، ماسا جد ہاتھ قرآن حدیث ہووے، اور دی قسمت دی کی ریس ہووے۔ اور جد ہاتھ قرآن حدیث ہووے، اور دی قسمت دی کی ریس ہووے، اور دی قسمت دی کی، بولو، اور دی قسمت دی کی، جد ہاتھ قرآن حدیث ہووے، اور دی قسمت دی کی ریس ہووے۔ او لالا تے مجنونو کی سمجھے، او سسیاں تے ہیرانو کی جانے۔ گل اگلی سننے والی ہے، وہ اس تو بھی آنا فرماندے نے جد ہاتھ مسلم بخاری ہے، جد ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے۔ اور جد ہاتھ فیصلہ آبادیہ، جد ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے۔ او کولا کے آسانو کی سمجھے، او کنز کدوری نو کی جانے۔ اگلی گل میں جدن کلام پڑھیا نا،
میں سمجھیا بابا جی خورے میرے متعلق ہی کہہ گئے پیار اینا انہوں نے میرے نال کہ دیکھو اتفاق ایسا ہویا کہ موت آئی ہے تے کاموں کی آئی اور آخری جنازہ پڑھایا بابا جی دا تے اس گناہگار نے پیار اینا مولانا مدن پوری اللہ جتھے میرا بزرگ لیٹے ہے دی قبر تے رحمت دی برخا برس کعبہ دے رب دی قسم ہے میں تے حضرت مدن پوری رحمت اللہ اوے تساں دیوے تے قبراں تے نہیں بالنے او چھاڑ بھی نہیں چڑھانے دعا ہی کر دیو رحمت اللہ جلو موڑ تقی سی تے ساون بھادوں دا موسم شدت دی گرمی تے حاجی نکاح جا نال ایڈا کو دو امب چڑھتے سڑے نو اے نال تے رات حضرت نے پہلے تقریر کر لئی تے بعد حضرت شمشام رحمت اللہ انہاں دی قبر منور بعد چ میں کی تھی 1 بجے فارغ ہویا تے کول کارخانہ سی اودے تے جا ستے جلو موڑ 1 بجے جا کے میں ستا تے اللہ گواہ ہے 3 بجے مینوں جاگ آئی تے مولانا شمشام مینوں پکھا پہ چلا مچھر موٹا موٹا سی گرمی بڑی سی پکھا میں آخیا حضرت مینوں کیوں گناہگار کر رہے ہو فرمان لگے ساڈی تے ننگ گئی ہے اگوں ہن رب نے کم تواڈے کول لینا میں بوٹا اس واسطے پا رہا پہ اگوں آن والے دے چھاویں بیٹھ تے جدن میں کلام پڑھیا نا ہائے ہائے فرماندے نے جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے او کنز کو دوری نو کی سمجھے او گولاں کے آشانو کی جانے گل اگلی کرے میرے متعلق کہہ گئے نے فرماندے نے توحید تے قائم جان جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہ نیوی آن جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیوی آن جدی او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھڑیاں زنجیرانو کی جانے توحید تے قائم جان جدی کسے اگے نہ نیوی آن جدی او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھریاں زنجیرانو کی جانے گل سننے والی ہے فرماندے نے جد ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دیوی تائید ہوئے اور جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دیوی تائید ہوئے سمسام میدان دا مالک او سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے اور میں دس رہا وا میرا مصطفیٰ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سپارہ چوتھا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سپارہ اٹھائیے کما وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور پہلے دوجے وچ بھی یہی گل آئی ہے پتہ لگا آمنہ دے لال دا مذہب حنفی بھی نہیں شافعی بھی نہیں مالکی بھی نہیں حنبلی بھی نہیں جعفری بھی نہیں بریلوی بھی نہیں آکھو گے یزدانی تو دلیل دے اے دا حوالہ دے اور خدا دی قسمیں بغیر دلیل دے گل کر دے ہی نہیں بغیر دلیل دے گل میں انہاں کہاں گا
میرا نبی حنفی نہیں، سارے آخو حنفی نہیں، جڑا ہے وہ نہ بولے، جڑا نہیں ہو تو بولے میرا نبی حنفی نہیں، اچھی بولو شافی نہیں۔ ایک گل کو جھگڑے والی ہے، جھگڑا تے مکانے آپ ہے۔ میرا نبی مالکی نہیں، حنبلی نہیں، شیعہ نہیں، بریلوی نہیں، دیوبندی نہیں۔ تو آخنا دلیل دے، اور دلیل تے بڑی موٹی جئی ہے۔ امام ابو حنیفہ کہو رحمت اللہ، دی جتی دی خاک میری اکھاں دا سرما، او دی جتی میرے سر دا تاج۔ لڑائی نہیں، جھگڑا نہیں، گل سچی سنان آیا، پاسے دا سونا دین آیا۔ پر اج جنوں کھری چیز دئیے نا، کھری اصلی تے عادت پک جائے نقلی دی۔ اچھا گل سنو، تھوڑے پچھلے ہفتے کراچی 4-5 جلسے سن، خطیب ملت علامہ احسان علی ظہیر تے میں فقیر گئے سن۔ اج نائب ناظم اعلی دی گل سنو تے کل ناظم اعلی دی گل سنو۔ پچھلے ہفتے اسی کراچی گئے سن، اوتھے میں گل کیتی، مینوں یاد آ گئی۔ میں کہیا جنہاں نوں بچپن تو ڈالڈا کھان دی عادت پئی ہوئے نا، دیسی گھیو دی چمچی دئیے تے ٹٹیاں لگ جاندیاں۔ بولو ٹٹیاں۔ جنہاں نوں ڈالڈے دی عادت پئی ہوئے، دیسی سکھاندا اصلی سکھاندا، اور بولو اصلی سکھاندا، سارے بولو اصلی سکھاندا، آ دیسی کیوں جے؟ جدو اصا یہ دیسی گھیو دی ادھی چمچی دینی ہے، پیچ سے لگ جانے، کیونکہ عادت پئی ہے ڈالڈا کھان دی۔ اج اصا دیسی کھوانا، بابیاں کو ڈالڈا ہے ہی نہیں۔ بولو بابیاں کو ڈالڈا اصلی یہ دیسی یہ نقل ہے، اور نقل نقل ہے، نقل بولو نقل نقل ہے۔ پاویں میڈن فیصلہ آباد ہووے، پاویں میڈن لاہور ہووے، پاویں میڈن کراچی ہووے، پاویں میڈن پشاور ہووے، پاویں میڈن انڈیا ہووے، پاویں میڈن کوفہ ہووے، پاویں میڈن بغداد ہووے، پاویں میڈن اجمیر ہووے، پاویں میڈن سرہند ہووے، پاویں میڈن مٹھن کوٹ ہووے، پاویں میڈن چاچڑ ہووے، پاویں میڈن علی پور ہووے، پاویں میڈن بغداد ہووے، پاویں میڈن بریلی ہووے، اور نقل نقل ہے۔ جیڑی بھی نقل ہوگی وہ نقل اصل ہو سکتی پروانیو مینوں یہ دسو، ایک آدمی دودھ دا سیر لیندا، دودھ دا سیر لیندا تے پانی چھپڑ دا نہیں پاندا، مولانا سردار صاحب دی مسجد دیاں ٹوٹیاں دا پاندا۔ ایمان نہ دسو ملاوٹ ہوئی کہ نہ؟ او بولو ملاوٹ ہوئی کہ نہ؟ وہ آکھے گا یزدانی میں کوئی چھپڑی دا پایا، میں تے مولوی صاحب دیاں ٹوٹیاں دا پایا۔ ملاوٹ ہے، پاویں مسجد دا پانی ہے، نلکے دا، راوی دا، چناب دا، ستلج دا، پاویں تواڈے فیصلہ آباد دی ٹینکی دا۔ دودھ خالص رہا؟ گل نیڑے نہ مکاوا۔ سیر دودھ لے کے ایک بندہ زمزم کا پانی پاندا، کادا؟ اور گج کے بولو کادا؟ کعبہ دے رب دی قسمیں دودھ خالص رہے گا پاویں زمزم دا پیا، اوے نبی دی حدیث وچ سنت وچ پاویں امام دا قول، پاویں پیر دا، مفتی دا، مولوی، میں نیڑے مکاوا، پاویں موسیٰ کلیم اللہ دا سامنے لے آئے او دے وچ داخل کر دے، کعبہ دے رب دی قسمیں ملاوٹ ہو جائے گی، جویں دودھ دے وچ پاویں زمزم دا پانی پاویں دودھ خالص نہیں رہے گا۔ ساڈے کول ڈالڈا ہے ہی نہیں، آخو ڈالڈا۔ بابا جی کی آندے؟ بابا جی آندے نے سبحان اللہ، آندے نے آ دیکھو نا، واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا،
سید اشرف سب جگ نالوں او پاک جمالوں سونا آن ملے نے باغ محمدی سارے آن ملے نے باغ محمدی اور نیک نصیب جنان دے مشرق بدتی عیش گلزاروں پرے پرے رے جان دے یا رب کر منظور دعائیں خاموش بچو یا رب کر منظور دعائیں تو فضلاں دا سائیں باغ محمدی اندر رکھی اید نال اٹھائیں اور سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سنا آج جو رل جو حدیث قرآن رحمت ٹھنڈیاں چھاواں میرا نبی حنفی نہیں اچھی بولو حنفی نہیں کیونکہ وہ 70 سال نبی دے بعد پیدا ہوندے نے امام صاحب 70 سال میرے آقا دے بعد پیدا ہوندے نے اور میں انصاف نہ پوچھنا اہل انصاف آئے اہل عقل آئے اہل خرد آئے اہل توحید آئے اہل حدیث آئے اہل انصاف دی دنیا ہے جڑا آدمی 70 سال میرے مصطفیٰ دے بعد پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے ہو سکدا سارے بولو ہو سکدا میرا نبی مالکی نہیں مالکی کیوں او تے میرے نبی دے کموں پہ 80-85 سال بعد پیدا ہوئے نے جڑا 80-85 سال بعد پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے ہو سکدا میرا نبی شافی نہیں او تے 150 سال بعد پیدا ہویا اور جڑا نبی دے 150 سال بعد پیدا ہوئے آمنہ دا لال او دے مذہب تے ہو سکدا میرا نبی حنبلی بھی نہیں او 160 سال میرے نبی دے بعد پیدا ہویا کعبہ دے رب دی قسم جڑا 160 سال بعد پیدا ہوئے میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا میرا نبی شیعہ بھی نہیں نبی دے وقت وچ شیعہ کوئی نہیں صدیق دے وقت وچ کوئی نہیں فاروق دے وقت وچ کوئی نہیں عثمان دے وقت وچ کوئی نہیں علی دے وقت وچ بھی کوئی نہیں حسن دے وقت وچ بھی کوئی نہیں حسین دے وقت وچ بھی کوئی مذہب شیعہ کوئی نہیں سی حمیتی ضرور سن شیعہ نے علی تے شیعہ نے معاویہ مذہب نہیں سی یار سن مذہب نہیں سی ساتھی سن مذہب نہیں سی حمیتی سن کچھ معاویہ دے ساتھی کچھ علی دے ساتھی مذہب نہیں تو جدھر فقہ دی نسبت کی تھی فقہ جعفریہ حسن علی دے بیٹے حسین علی مرتضی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر دے بیٹے امام جعفر ادھر تیری فقہ منسوب ہے وہ اے تے 150 سال بعد دنیا تے ہوندا جیڑا 150 سال بعد دنیا تے میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی بریلوی بھی نہیں اگو بریلوی اسی تے جھگڑے اج مکان آئے ہیں اختلاف اج لڑائیاں مکان آئے ہیں اتفاق تے اتحاد دی دعوت دینا آئے ہیں سن لو میرا مصطفیٰ بریلوی اس واسطے نہیں کہ بریلوی مذہب جدے تو چلے اے 1920 وچ فوت ہویا اج تو 65 کچھ سال پہلے فوت ہویا 1920 احمد رضا خان فوت ہویا اور جیڑا 1400 سال بعد پیدا ہوندا آمنہ دلالو دے مذہب تے ہو سکدا نہیں گج کے بولو ہو سکدا اللہ فیصلہ بدیے پوچھ دینے جے بریلوی نبی نہیں دیوبندی بھی نہیں شیعہ بھی نہیں حنفی بھی نہیں صافی بھی نہیں مالکی بھی نہیں حنبلی بھی نہیں اور یزدانی دس کیے آواز ہوتی ہے یزدانی کلام ربانی پڑھ کے سنا فیصلہ ہو جائے نبی نہیں تے کیے آواز ہوتی ہے نبی دا مذہب اوے جڑیاں کتاباں اس ویلے سن او کیڑی او کتاب
اور کتاباں کیڑیاں نے سن یعلمہم الکتاب والحکمہ اور پروانیاں نوٹ کر لو یعلمہم الکتاب والحکمہ سارے پڑھ لو یعلمہم الکتاب یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ اے کتاباں او دو سن جو کتاباں سن او نبی دا مذہب سی نعرہ تکبیر پرانا سنت زندہ باد پرانا سنت زندہ باد پرانا سنت زندہ باد علامہ حبیب الرحمن شیطانی زندہ باد نبی دا مذہب او جڑیاں کتاباں اے کتاباں نبی دا مذہب ہے اے کتاباں صحابہ دا مذہب ہے جیڑا مذہب صحابیاں دا او مذہب اج دے وہابیاں دا یعلمہم الکتاب والحکمہ امام نے ولی نے بزرگ نے اسی کسے دی گستاخی کرنوں تیار نہیں ولیاں دا گستاخ شیطان ہے نبی دا گستاخ بے ایمان ہے تے وہابیاں کو تے ہے ہی نبی تے او دا خدا دربار ایک تے مدینے والی سرکار اسی کریے میں ایسے واسطے پہ آنا میں آنا تو پروانہ پیران دا میں پروانہ محمد دا صلی اللہ بھول گئے ہو نا بھول گئے تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا اور تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا تو پروانہ فقیران دا میں پروانہ محمد دا تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا تکبیر فیصلہ آباد یا مدینے تو میں صدقے جاں کہو سبحان مدینے تو میں صدقے جاں مدینہ جان جند میری مدینے تو میں صدقے جاں مدینہ جان جند میری او ہجرت گاہ محمد دی او دفنانا محمد دا او ہجرت گاہ محمد دی او دفنانا محمد دا تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا سونیا اساں تے گل سونی کرنی ہے قرآن دی تے نبی دے فرمان دی کعبہ دے رب دی قسم ہے میرا مصطفیٰ ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اے دے مقابلے تے موسیٰ کلیم اللہ دا فرمان بھی آ جائے حبیب الرحمان منن واسطے تیار نہیں بولو تیار نہیں اور کعبے دے مقابلے تے مکے دے مقابلے تے ساری دنیا دے شہر آ جان حبیب الرحمان کعبے دا درجہ دے سکدا نہیں اب مدینے دے مقابلے تے لاہور لایا پشاور لایا کراچی لایا پیرس لایا لندن لایا ماسکو لایا یزدانی منن واسطے تیار نہیں او دے مقابلے تے منن واسطے تیار نہیں تے میں آنا اور کعبہ دے رب دی قسمیں مرد دم تک میں آندے ہی رہنا میں آکھو میں
آندیاں رہنا تمالاں توحید و سنتیاں پاندیاں ہی رہنا تے تیری چھاتی تے بہ کے وسدیاں ہی رہنا کریا کریا کتاب و سنت دا فریرا لہراندے ہی رہنا شہر شہر توحید دا نغمہ سناندے ہی رہنا میں تے آنا آندیاں رہنا میں آنا مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا میں تے آنا میں آندیاں رہنا مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا مٹھن سمجھ گیا کوٹ مٹھن مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا او فیصلہ بدیا مکے دے حج دے بدلے پٹن جایا نہیں جاندا مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا گل سننے والی ہے مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا جنہیں گویا کھانا نہ بولے میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا اور میں تے آنا وا میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ میں تو غیراں دے اگے چگایا نہیں جاندا اور میں تے آنا ہونا کہندا ہی رہنا میں تے کہندے رہنا اج میرا تے بغدادا اے سرہنداں تے ملتانا اج میرا تے بغدادا اے سرہنداں تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جا یا نہیں جاندا مدینہ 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 مکہ اقصا چھڈ ایتھے جا یا نہیں جاندا اور گل سن والی ہے محمد پاک نو چھڈ کے اور فیصلہ بدیا محمد پاک نو چھڈ کے تکا غیراں دے ول کیوں میں نعرہ تکبیر نعرہ سنت نعرہ سنت نعرہ سنت گل سننے والی ہے محمد تو آنا کہ مصطفیٰ نال پیار نہیں کر دے مصطفیٰ نال لاڈ نہیں کر دے احترام نہیں اور میں تے آنا ہونا وا محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں تینوں اکھاں مارن دی عادت پئی ہے ارے وغیرہ وال دجیاں تجیاں وال محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا گل سن والی ہے اج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لے کے لے جا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا فیصلہ بدیا وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا
کعبہ دے رب دی قسم گل سن لو اج فیصلے ہو جانے نے میں تے کہا کرنا تو میں کہدیا رہنا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں آکھو ڈنگر پر ڈنگر نہیں وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا آواز آندی ہے یعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأكثروا ونصروا واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. اللہ سارے دے سینے قرآن دے نور نال منور فرما. اور دیکھا والا میرے نبی دے دے مقاصد کی نے یامرون بالمعروف وینہاہم عن المنکر چنگے کماں دا حکم دین واسطے آئے نے برے کماں تو روکن واسطے آئے نے ہائے ہائے ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث او پاک چیزاں دی حلت دا اعلان کرنا ہے نے نہ پاک چیزاں دی حرمت دا اعلان کرنے واسطے آئے نے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ جڑے جاہلیت دے بوجھ نے شرک دے پھندے توک نے اور تواڈے گلاں چوں اتارن واسطے آمنہ دلال آیا میرے خدا نے اعلان فرما دیتا اے شرک نو مٹان آیا بت پرستی نو مٹان آیا برائی نو مٹان آیا خرافات نو مٹان آیا منہیات تو منع کرنا آیا بکواسات نو ختم کرنا آیا ڈھول ٹمکے توڑنا آیا باجے گاجے مٹان آیا اور جڑا نبی چیزاں مٹان آیا اج او دے نام تے او دی میلاد تے باجے گاجے تپلے سرنگیاں تپلے مولوی آندا قوالی شریف منع کری چیز ہے میں اگلے دن کاموں کی آخیا سی جے تپلے جائز نے سرنگیاں جائز نے تے مولویاں نو بھی لے دیو ایک توتا مولوی نو بھی لے دیو ہر ممبر تے ایک ایک تپلا پیا ہونا چاہیے ہر تپلیا روڑا کرتوتا قوالی شریف نالے لچی نالے پڑی مانس اللہ اس قوم نو ہدایت دے یاداؤ انہم اسرہم میرا نبی کا دے واسطے قوم نو ضرورت کی ہے قوم نو ضرورت اسا نچن ٹپن تے لگا دیتا ہے چنڈیاں تے لگا دیتا ہے کعبہ دے رب دی قسم ہے جے ہے گل ہوندی نجات دا دارو مدارے دیتے ہوندا اور بلال نو تتیاں ریتا تے لیٹن دی لوڑ کی سی چوانی دے کاغذ بلال نو نہیں سن لب دے کیلیاں دے دروازے ادوں بھی لانا جدوں تیری بیٹی دی جان چونی ہوندی ہے اور میرے برادر لڑائی نہیں کرنا آیا میں تے لڑائی مکان آیا وا تو دروازے لگا لے چراغ کر لئی بازار سجا لے چوک روشن کر لے پر تیرے دل وچ ہنیرا ہی رہا تیرے دل وچ شرک دا بدعت دا تیرے دل وچ ہنیرا اور میرا نبی بازار روشن کر نہیں آیا چوک روشن کرن کمک میں لگان
میرا نبی تے سینے منور کرنا آیا ہے توحید دے گیس نال سنت دی شمع نال توحید دے چراغ نال سنت دے گیس نال میرا نبی سینے روشن کرنا آیا دل منور کرنا آیا بازار روشن کرنے آیا او ہنیریا تو بازار تے روشن کر لے تیرے وچ ہنیرا ہی رہیا میرا نبی تے آیا یذوانہم اسرہم والاغلال التی کانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون نعرہ تکبیر مسلک اہل حدیث عظمت مصطفیٰ شیر ربانی پروانہ برمان صاحب جزدانی کاموں کی بچا کی چھٹی ہاں جی میرا آقا مشرکاں نو موحد بنانا آیا آپ پیڑیاں نو چنگا بنانا بولو پیڑیاں نو چوراں نو ساتھ بنانا ہے ڈاکواں نو پاسبان بنانا آیا اور بیٹیاں دے قاتلاں نو بیٹیاں دا محافظ بنانا آیا آپس دے ویریاں نو شیر و شکر بنانا آیا اور خدا دی قسم ابو بکر نو صدیق بنانا آیا عمر نو فاروق بنانا آیا عثمان نو ذوالنورین بنانا آیا علی نو حیدر کرار بنانا آیا اور میرے بلال نو زمین تو اٹھا کے آسمانہ تک پہنچانا بتاں دے پجاریاں نو خدا دا عبادت گزار بنانا آیا رب تو ٹٹیاں نو خدا نہ جڑانا آیا قبیلے کا بت ایک جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا اب پاکستان سے نہیں خداواں دا فلڈ آیا جے گھر دے 10 جی نے تے 10 ہی رب کنے 10 داتے مشکل کشا بیوی آندی ہے میں تے گھوڑے شاہ تے چلی ہوں خامد آندا میں نانگے شاہ تے چلے کنے جی بھگت گئے تھی آندی ہے میں دولے شاہ تے چلی ہوں آگے کہ نا سر بنان دی واری آئے تے مک مسالہ جائے پتر آندا میں چلیا لسوڑی شاہ کنے جی بھگت گئے اجے 4 ہی بھگتے اگو جناب سورا آندا میں چلیا سلطان بہو جوائی آندا میں چلیا پاک پتن تایا آندا میں چلیا ملتان چاچا آندا میں چلیا سیالکوٹ امام صاحب تھے کہ نانا آندا میں چلیا وا کلندر شہباز کنے ہو دادا آندا میں چلیا وا امام بری گھر دے 10 جی تے 10 داتے 10 مشکل کشا اوے حال اے کوئی اج دا خدا دی قسمیں ویکھ لے قبیلے کا بت جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا نہایا برے پنہا میں تھا میرے انور اندھیرا تھا فاران کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب ویسے آنا ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانا فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ نہ تھا کوئی قانون کا تازیانہ یکا یک ہوئی غیرت حق کو حرکت بڑا جان بے بو کو بے صبر رحمت ادا خاک بتہان کی وہ ودیت چلے آتے تھے جس کی دیتے شہادت ہوئی پہلو آمنہ سے حویدہ دعائے خلیل اور نوید مسیحا سبق پھر شریعت کا ان کو پڑھایا حقیقت کا گر ان کو ایک ایک بتایا کہو سبحان
یعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہوں کو بنایا، وہ برسوں سے سوتے ہوں کو جگایا، عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی بسی کان میں اس کی کایا، وہ بجلی کا کڑکا تھا یا سوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، نیت لگن سب کے دل میں لگا دی، وہ کان میں سوتی بستی جگا دی، پڑھو ہر طرف گل سننے والی جائے، پڑھو ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دشتو جبل نام حق سے، پڑا ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دشتو جبل نام حق سے۔ یہ مقاصد نے میرے مصطفیٰ دے آن دے، وقت بڑا ہو گیا، روز میرا کام بولنا ہے، یار زندہ صحبت باقی، میں ان الفاظ سے اکتفا کر ختم کر رہا اور دعا کر کے جانا پروانے، دعا کر کے الحمدللہ رب العالمین، آمین اونچی کہہ دو، والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اللہ کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا، میرے اللہ میرے مسلک دا پھریرا لہرا، مسلک علی دا غلبہ تے چرچا فرما، جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما، جڑے دکھی نے دکھ دور فرما۔ اللہ اج دا عظیم الشان جلسہ کانفرنس، اللہ عظیم الشان جلسہ جنہ کروایا انہوں نے کاروبار سے برکت فرما، اللہ جن دگنی رات چگنی انہوں نے کاروبار سے برکت فرما۔ اللہ میرے بزرگ مولانا شیخ الحدیث محمد عبداللہ چال والوں کروڑ جنت عطا فرما، اللہ مولانا مدن پوری نو کروڑ جنت عطا فرما، اللہ مولانا حافظ محمد شریف اشرف نو کروڑ جنت عطا فرما۔ اللہ میرے جڑے اکابر گزر گئے نے تینوں پیارے ہو گئے نے انہاں دیاں قبراں منور فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما۔ صلی اللہ علیہ حبیب محمد وآلہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ قرآن دے نور نال منور فرما۔ اور دیکھا والا میرے نبی دے اون دے مقاصد کی نے، یامر بالمعروف وینہی عن المنکر، چنگے کماں دا حکم دین واسطے آئے نے، برے کماں تو روکن واسطے آئے نے۔ ہائے ہائے ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث، او پاکیزہ دی حلت دا اعلان کرنا ہے نے، ناپاکیزہ دی حرمت دا اعلان کرنا واسطے آئے نے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، جڑے جاہلیت دے بوجھ نے، شرک دے پھندے توک نے، اور تواڈے گلاں چوں اتارن واسطے آمنا دلال آیا، میرے خدا نے اعلان فرما دیتا ہے، شرک نو مٹان آیا، بت پرستی نو مٹان آیا، برائی نو مٹان آیا، خرافات نو مٹان آیا، منہیات تو منع کرنا آیا، بکواسات نو ختم کرنا آیا، چور چمک کے توڑنا آیا، باقی گاجے مٹان آیا، اور جڑا نبی عقیدہ مٹان آیا، اج او دے نام تے او دی میلاد تے باجے گاجے، تپلے سرنگیاں، تپلے مولوی آندا قوالی شریف منع کری چیز ہے، میں اگلے دن کاموں کیا کیا سی، جے تپڑے جاز نے سرنگیاں جاز نے تو مولویاں نو بھی لے دو، ایک توتا مولوی نو بھی لے دو، ہر ممبر تے ایک ایک تپڑا پیا ہونا چاہیے، ہر تپڑیا روا کرتوتا قوالی شریف نالے لچی نالے پری مانس، اللہ اس قوم نو ہدایت دے۔ یادو عنہم اسرہم، میرا نبی کا دے واسطے قوم نو ضرورت کی ہے، قوم نو ضرورت ہے نچن ٹپن تے لگا دیتا ہے، چنڈیاں تے لگا دیتا ہے، کعبہ دے رب دی قسم ہے، جے ہی گل ہوندی نجات دا دارو مدارے دیتے ہوندا، اور بلال نو تتیاں ریتاں تے لیٹن دی لوڑ کی سی؟ چوانی دے کاغذ بلال نو نہیں سن لبدے،
کیلیاں دے دروازے ادوں بھی لانا جدوں تیری بیٹی دی جنج ہونی ہوندی ہے. اور میرے براج لڑائی نہیں کرنا آیا، میں تے لڑائی مکان آیا وا. تو دروازے لگا لے، چراغ کر لئی، بازار سجا لے، چوک روشن کر لے، پر تیرے دل وچ ہنیرا ہی رہا. تیرے دل وچ شرک دا بدعت دا تیرے دل وچ ہنیرا. اور میرا نبی بازار روشن کر نہیں آیا، چوک روشن کرن کمک میں لگان. میرا نبی تے سینے منور کرنا آیا ہے. توحید دے گیس نال، سنت دی شمع نال، توحید دے چراغ نال، سنت دے گیس نال میرا نبی سینے روشن کرنا آیا، دل منور کرنا آیا، بازار روشن کرنے آیا. او ہنیریا تو بازار تے روشن کر لے، تیرے وچ ہنیرا ہی رہا. میرا نبی تے آیا یادعون اسرہم والاغلال التی کانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون. نعرہ تکبیر، مسئلہ تیرے حدیث، عظمت مصطفیٰ، شیر ربانی، پروان نسانی، پروان برمان صاحب جزدانی. کاموں کی بچا کی چھڑی. ہاں جی، میرا آقا مشرکاں نوں موحد بنانا آیا، آپ پیڑیاں نوں چنگا بنانا. بولو پیڑیاں نوں، چوراں نوں صاف بنانا ہے، ڈاکواں نوں پاسبان بنانا آیا، اور بیٹیاں دے قاتلاں نوں بیٹیاں دا محافظ بنانا آیا، آپس دے ویریاں نوں شیر و شکر بنانا آیا. اور خدا دی قسم ابو بکر نوں صدیق بنانا آیا، عمر نوں فاروق بنانا آیا، عثمان نوں ذوالنورین بنانا آیا، علی نوں حیدر کرار بنانا آیا، اور میرے بلال نوں زمین تو اٹھا کے آسماناں تک پہنچانا. بتاں دے پجاریاں نوں خدا دا عبادت گزار بنانا آیا، رب تو ٹٹیاں نوں خدا نہ جڑان آیا. قبیلے کا بت جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا. اب پاکستان سے نہیں خداواں دا فلڈ آیا. جے گھر دے 10 جی نے تے 10 ہی رب. کنے 10 داتے مشکل کشا. بیوی آندی ہے میں تے گھوڑے شاہ تے چلی، خامد آندا میں نانگے شاہ تے چلیا. کنے جی بھگت گئے. دھی آندی ہے میں دولے شاہ تے چلی ہوں. آئے گا نا سر بنان دی واری آئے تو مک مسالہ جائے. پتر آندا میں چلیا لسوری شاہ. کنے جی بھگت گئے؟ 4. اجے 4 ہی پتر. اگو جناب سونا آندا میں چلیا سلطان بہو. جو آئی آندا میں چلیا پاک پتن. تایا آندا میں چلیا ملتان. چاچا آندا میں چلیا سیالکوٹ امام صاحب سے. نانا آندا میں چلیا وا کلندر شہباز. کنے ہو؟ دادا آندا میں چلیا وا ایمانداری. کر دے 10 جی تے 10 داتے، 10 مشکل کشا. اے حال اے کوئی اج دا خدا دی قسم ویکھ لے. قبیلے کا بت جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا. یہ عزت وہ لا الات فدا تھا، اسی طرح گر گر نیا ایک خدا تھا. نہایا برے پنہا میں تھا میرے انور، اندھیرا کا فارام کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب ویسیانا. ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانا، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تھا دیانہ. یکا یک ہوئی غیرت
حق کو حرکت بڑا جان بے بو کو با صبر رحمت ادا خاک بتہان کی وہ ودیت چلے آتے تھے جس کی دیتے شہادت وہی پہلوے آمنہ سے ہویدا دعائے خلیل اور نوید مسیحا سبق پھر شریعت کا ان کو پڑھایا حقیقت کا گر ان کو ایک ایک بتایا کہو سبحان اللہ یعلمہم الکتاب والحکمہ ویزکیہم سبق پھر شریعت کا ان کو پڑھایا حقیقت کا گر ان کو ایک ایک بتایا زمانے کے بگڑے ہوں کو بنایا وہ برسوں سے سوتے ہوں کو جگایا عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا پلٹ دی بس کان میں اس کی کایا وہ بجلی کا کڑکا تھا یا سوت ہادی عرب کی زمین جس میں ساری ہلا دی نیت لگن سب کے دل میں لگا دی وہ ایک آن نے سوتی بستی جگا دی پڑھو ہر طرف گل سننے والی جائے پڑھو ہر طرف گل یہ پیغام حق سے کہ گونج اٹھے دستو جبل نام حق سے پڑا ہر طرف گل یہ پیغام حق سے کہ گونج اٹھے دستو جبل نام حق سے یہ مقاصد میں میرے مصطفیٰ دے ہوندے وقت بڑا ہو گیا روز میرا کام بولنا یار زندہ صحبت باقی میں ان الفاظ سے اتفاق کر ختم کر رہا اور دعا کر کے جانا پروانی دعا کر کے الحمدللہ رب العالمین آمین اونچی کہہ دو والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہ کریم اپنی توحید کی سمجھ عطا فرما اپنے پیغمبر علیہ السلام کا سچا تابعدار بنا میرے اللہ میرے مسلک دا پھریرا لہرا مسلک عزیز دا غلبہ تے چلتا فرما جڑے بے اولاد نے ایک اولاد عطا فرما جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما جڑے دکھی نے دکھ دور فرما اللہ اجدا عظیم شان جلسہ کانفرنس اللہ عظیم شان جلسہ جنہ کروایا انہوں نے کاروبار سے برکت فرما اللہ جن دگنی رات چگنی انہوں نے کاروبار سے برکت فرما اللہ میرے بزرگ مولانا شیخ الحدیث محمد عبداللہ چال والوں کروڑ جنت عطا فرما اللہ مولانا مدن پوری نو کروڑ جنت عطا فرما اللہ مولانا حافظ محمد شریف اشرف نو کروڑ جنت عطا فرما اللہ میرے جڑے اکابر گزرگاں نے تینوں پیارے ہو گئے نے انہاں دی